زمانہ پردیسی پنچھی اڑ ویسی اے پنجرا خالی رہ جائے گا پردیسی پنچھی اڑ ویسی اے پنجرا خالی رہ جائے گا عارضی گھر چھوڑ کر اصلی ٹھکانہ یاد کر عارضی گھر چھوڑ کر اصلی ٹھکانہ یاد کر بے خبر غافل بن اپنا ٹھکانہ یاد کر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری سبحان اللہ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام نبی مکرم شفیع معظم نور مجسم ساقی کوثر شافع محشر عرشاں دے راہی رب دے سونے ماہی محبوب خدا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے بیجن تو بعد آج دی محفل ذکر خدا و ذکر مصطفیٰ بسلسلہ میلاد مصطفیٰ برائے اصال ثواب محترم محمد خان صاحب نمبردار مرحوم انہوں دے کل شریف دے موقع تے آپ اور میں سب حضرات جمع نے دعا کرو اللہ تعالیٰ اس محفل نو قبول فرما کے مرحوم واسطے ذریعہ نجات بنائے لواحقین نو خصوصاً انہوں دا صاحبزادہ بیٹا احمد حیات صاحب اور انہوں دے بھائی احمد خان صاحب اور تمام خاندان والے جتنے پانجے پتیجے رشتہ دار برادری والے نے اللہ سب نو صبر جمیل اجر عظیم عطا فرمائے میرے بھائیوں 11 بجے چونکہ ختم شریف بھی پڑھنا ہے وقت بھی کم ہے تواڈے سامنے جو آیت کریمہ میں تلاوت کیتی گئی سورہ ملک کی 29 سپارے دی پہلی سورہ مبارکہ یہ وہ سورت قرآن دیاں ساریاں سورتاں برکت اور عظمت والیاں ہر دا اپنا مقام اور مرتبہ ہے لیکن سورت ملک واسطے اللہ دے حبیب نے ارشاد فرمایا ہے میرے صحابہ عشاء دی نماز تو بعد سورت ملک نو پڑھیا کرو توجہ عشاء دی نماز تو بعد سوتے دی نماز پڑھ کے سورت ملک دی تلاوت کریا کرو سونیا پھر کی ہوئے گا فرمایا جب مرو گے اللہ بغیر حساب دے جنت دے اندر داخل فرمائے گا تھوڑی آواز نہ کہہ دو سبحان اللہ کیونکہ اصال ثواب دی محفل ہے نا تو سارے کچھ نہ کچھ دیر واسطے مرحوم نو بیٹھے ہیں کوئی نہ کوئی زبان تے کلمہ جملہ ایسا ہونا چاہیے
جڑا مرحوم دے واسطے ذریعہ نجات بنے. سبحان اللہ، ماشاءاللہ، استغفراللہ، الحمدللہ، کچھ نہ کچھ بول دیا رہنا ہے. درود پاک زبان تے جاری رہے، کلمہ طیبہ جاری رہے. بہرحال میں عرض کرتا پیا، میرے آقا نے فرمایا سورت ملک دی تلاوت کریا کرو. سونیا کی ہوئے گا؟ فرمایا جدو مرو گے تو اللہ بغیر حساب دے جنت دے اندر داخل فرمائے گا. سورت ملک اکثر تسی سنیا ہونا ہے، ساڑھے امام صاحبان، ساڑھے امام جتنے بھی استاد صاحبان ہوندے نے ختم شریف پڑھ دے نے، میاں صاحبان تے سورت ملک دیو تلاوت کر دے نے. اچھی بات ہے، انہوں بھی کرنی چاہیے دیئے، لیکن سب تو اہم بات ہے کہ اگر پیو مرے تے پتر نو سورت ملک یاد ہوئے تے یہ مزے دی گل ہے. پیو دے ختم دے اندر پتر سورت ملک دی تلاوت کردہ ہوئے، بیٹی سورت ملک دی تلاوت کردی ہوئے، ان دا بڑا اجر ہوندہ ہے، بڑا ثواب ہوندہ ہے. اور اللہ مولویہ دی دعا نالو زیادہ پتران دی تے بیاں دی دعا نو اللہ قبول فرما لیتا ہے. سبحان اللہ، سبحان کردہ انہاں دی بھی دعا قبول ہے. رنج نہ ہو جان میرے نالو، میں خود بھی امام ہی آئیں، میرا بھی اسے شعبے نال تعلق ہے، لیکن گل حق دسنی چاہی دیئے، سچی دسنی چاہی دیئے. اگر کار والے دعا منگن، اس دعا دا درد ہو رہندا ہے، ان دا لطف ہو رہندا ہے، ان دا کیف سرور وجد ہو رہندا ہے. وہ دل دی گہرائی وچ دعا منگدا پہ ہوندا ہے. سانو کیڑی لوڑ ہے تواڈے واسطے مشکل کرن دی، تواڈے واسطے اللہ نو مناؤن دی. ہیں جی اسی منایا تے اپنے نو منائیسا ہے، باہمیں ختم تواڈا ہوئے، منائیسا ہے اپنے واسطے اللہ نو، تواڈے واسطے مناؤنے دی کیڑی ضرورت ہے سانو. اس واسطے دعا خود منگیا کرو. اور میرے نبی نے اس سے جو ارشاد فرمایا ہے، اولاد جمعے والے دن باپ دی قبر تے جائے، اپنے ماں باپ دی قبر تے جائے، ان دا انعام کی فرمایا ایک تے مرحوم دی قبر تے جا کے دعا منگن گے، اللہ ان تے گناہ معاف فرمائے گا. تے نال دوجا فائدہ ہی ہوئے گا کہ جیڑی اولاد ہر جمعے باقاعدگی دے نال اپنے ماں باپ دی قبر دی زیارت کرتا رہے، اللہ تعالیٰ اس اولاد دے پچھلے گناہ معاف فرما دیتا ہے. سبحان اللہ، سبحان اللہ. آنکھوں نا سبحان اللہ. جایا کرو قبرستان، جتھے باقی فنکشن اسی چلے جانے ہاں، پروگرامہ تے چلے جانے ہاں، باقی محفلیں چلے جانے ہاں، ولیمیں جانے ہاں، جتھے 5 گھنٹے سان انتظار کرنا پاؤندا ہے ٹکر واسطے، تے بیٹھے رہنے ہاں، منہ بول دے بھی نہیں. اتھے نال قبرستان بھی جایا کرو، کیونکہ اس سے مٹی وچ ایک دن تو تے میں بھی، چودھری صاحب، مار صاحب، ملک صاحب، خان صاحب، سارے نے اس سے مٹی دے تلے ہونا ہے. اس زمین نال، اس مٹی نال پیار کریا کرو. جایا کرو کدے کدے قبر وچ بہ کے، قبرستان بہ کے سوچیا کرو کہ یہ سارا کچھ مکان، کوٹھیاں، بنگلے، بلڈنگاں، بینک بیلنس، یہ سب کچھ اتھے رہ جانا ہے. کم ہونا ہے تو یا اپنے عمل کم ہونے نے، یا قبر وچ حسین دے نانے نے کم آ جانا، یا قرآن پڑھیا کم آ جانا ہے. اس واسطے میرے بھائیو چند ایک گلاں نے جڑیاں میں اصلاح واسطے، ناراض نہیں ہونا، میرے واسطے سارے محترم ہو، جتنے بھی مہمان بیٹھے ہو، لیکن میرا حق بنتا ہے کہ میں صحیح گل کراں، اچھی گل کراں، اپنے علم دے مطابق کراں. اور میں اپنے ہرگن دے وچ اکثر چودھری صاحبان نو، ہرگناں نو یہ گل دسدا رہنا کہ ساڈے نالوں بہتیاں دعاواں اللہ تہاڈیاں قبول فرماندا. آکھو سبحان اللہ. نمبردار صاحب ساڈے بیٹھے نے، نظیر نمبردار صاحب، میں انہاں نوں دسدا رہنا کہ خود دعا منگیا کرو. اسی دعا منگنی ہوئی تے اپنے واسطے منگساں، تہاڈیاں دی مجبوری سانو کیڑی ایڈی ہے. بہرحال میں عرض کردا پیا، اللہ کریم نے ارشاد فرمایا سورۃ ملک، توجہ، سورۃ ملک وچ فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. آکو سبحان اللہ. قرآن جدوں میں پڑھیا جائے گج کے کہہ دو سبحان اللہ. فرمایا میرے رب نے میں زندگی اور موت نو کیوں پیدا فرمایا. زندگی دا مقصد سمجھو اور موت دا سادہ جہا ترجمہ ہے، بڑا عام فہم گل کرتا پیا چونکہ دیہاتی ماحول ہے. فرمایا میں زندگی اور موت نو کیوں پیدا فرمایا. یا اللہ کیوں پیدا کیتے؟ میرے رب نے فرمایا لیبلوکم. اس آیت وچ لیبلوکم فرمایا میں تانوں آزمانا چاہنا ہوں. اچھی آکھو سبحان اللہ. ذرا پیچھے بھی آواز آوے نا، کہہ دو سبحان اللہ.
लियबलुवकुम, मैं तुहाडा इम्तिहान लेना चाहना। रब फरमा रहा है मैं तुहाडा इम्तिहान लेना चाहना। मौत नूं पैदा करके जिंदगी, ये दोवें मखलूका ने, मौत भी मखलूक है, जिंदगी भी मखलूक है। जिहड़ी पैदा की जाए ना शै वो मखलूक होंदी है, मौत भी मखलूक है, जिंदगी भी मखलूक है। अल्लाह फरमांदा है इन्हां इस वास्ते पैदा कीता है तुहानूं आजमाना चाहना वा, तुहाडा इम्तिहान लेना चाहना कि तुसी दुनिया ते जाके केड़े केड़े करतूत करदे हो, की करदे हो, कि अच्छे करदे हो या बुरे करदे हो, माड़े करदे हो या चंगे करदे हो। इस आयत में फरमाया अय्युकुम अहसनु अमला, जदों तू वापस लौट के आना है मेरी तरफ ते मैं वेखा ते सही कि कितने का अमल करके आना है। हजरात गिरामी पता चलिया ए दुनिया दारुल अमल है, ए अमलां दा घर है, इत्थे रह के अमल करने ने, रुपये नहीं कमाने, जायदादा नहीं बनाउणियां, हेरा फेरी नहीं करनी, दुध विच पानी नहीं पाना, दुध विच पाउडर नहीं पाना। अल्लाह ने फरमाया दुनिया इस वास्ते बनाई है कि मैं वेखना चाहना कि जब तू वापस आवे लियबलुवकुम, कितने का अमल करके आना है, कितने का अच्छे अमल करके आना है। अंधेरी कोठड़ी की तरफ जब आवे तो पता चलिया मेरे मुसलमान भाइयों ये दुनिया दारुल अमल है, अमलों का घर है, इत्थे रह के अमल करना है। और दूसरे मकाम पे मेरे रब ने फरमाया सुनो सुनो अल्लाह का कुरान, फिर फरमाया वअनफिकू मिम्मा रज़क़नाकुम मिन क़ब्ल अन यातिया अहदकुमुल मौत। सुभान अल्लाह, अको सुभान अल्लाह। सुभान अल्लाह। फरमाया मेरे मौत के आने तो पहले पहले मेरी रात खर्च कर, मौत के आने तो पहले मेरी रात खर्च कर। जब मौत आएगी फिर तू आखेगा, अगली आयत जरा पूरी आयत में पढ़ो, मेरे रब ने फरमाया फिर तू आखेगा फयक़ूल रब्बी लौला अख़रतनी इला अजलिन सुभान अल्लाह, नारे तकबीर, नारे अगली महफिल ते मार लें, नारे रोज ही मारते हैं। इत्थे जरा मैनू सुना लैन दे, कदी कदी थाबड़ा जाना होंदा है, जरा थोड़ा जिहा कुरान दी बात सुना रहा। तवज्जो, फरमाया मौत दे आने तो पहले वअनफिकू मिम्मा रज़क़नाकुम। सुनो अल्लाह का कुरान, क्यों जी कुरान ही इंज ही है और सही होएगा। दुनिया कायनात का कारी मौलवी मेरे कुरान दे विच फर्क नहीं करेगा, वरना मैं मौलवियों ने इत्थे 50 गलतियां इत्थे कढ सकना जेड़ा कुरान ये पढ़दे ने। वअनफिकू मिम्मा रज़क़नाकुम मिन क़ब्ल अन यातिया अहदकुमुल मौत। फरमाया मौत दे आने तो पहले मेरी रात खर्च कर। जब मौत आ जाएगी अल्लाह फरमांदा जब मौत आएगी तवज्जो फिर तू आखेगा फयक़ूला रब्बी लौला अख़रतनी इला अजलिन करीब। फिर तू आखेगा या अल्लाह मैनू मोहलत दे, मैनू वक़्त दे, मैनू थोड़ा टाइम दे। मेरा रब फरमाएगा हुण क्यों टाइम मंगना है, हुण क्यों मोहलत मंगना है, हुण क्यों वक़्त मंगना है। बंदा अर्ज करेगा फ़असद्दक़, क्यों जी है जी या अल्लाह मैनू वक़्त दे। हुण मैं सादा तर्जमा थोड़ा जा धीमी आवाज है। मौत आएगी बंदा आखेगा अल्लाह थोड़ी सी मोहलत दे। अल्लाह फरमाएगा क्यों मोहलत मंगना है, क्यों टाइम मंगना है, वक़्त क्यों मंगना है। बंदा आखेगा या अल्लाह फ़असद्दक़, मैं सदके करना चाहना। कदों सदकियां दा नाम लवेगा जदों सदकियां दा वेला गुजर गया, जदों हाथ विच कुछ ना रहा ना उदों आखेगा मैं सदके करना चाहना। ते साडी दा ए रवायत ए रस्म है कि जरा एक बुजुर्ग बीमार होन ते असीं तहसीलदार नूं बुला लेने, पटवारी नूं बुला लेने, पुत्र तक ही तैयार बैठे होंदे ने। अल्लाह माफ करे आजकल ते खुद ही ठिकाने लैंदे पए ने पुत्र भाई वेले नाले बाबा मरे पिछों मौज करिए। हजरात गिरामी इस वेले आखेगा मैं सदके करने ने। जदों सदकियां दा वक़्त खत्म हो गया, जदों मोहलत खत्म हो गई, मेरा रब फरमाएगा वलई युअख्खिर अल्लाह, अगली आयत फरमाया वलई युअख्खिर अल्लाह, न
نفسا اذا جاء اجلها فرمایا میں جاندہ جڑے تو ہو صدقے کرنا چاہنا ہے بڑا پاپی ہے 60 سال یا 70 سال یا 80 سال زندگی گزاری وہ دو صدقے نہیں کر سکیا ہون مرن لگا ہے تو ہونا تا ہے میں صدقے کرنے وَحَكُمْ مِنَ الصَّالِحِينَ میں نیک عمل کرنے نے میرا رب فرماتا ہے ہون تیرا ٹائم مک گیا ہے ہون محلت نہیں میرے جڑا وڈا سفارشی لیا جنہوں بھی سفارشی لیا ہون وقت نہیں ملنا پاویں بابا قائد اعظم لیا پاویں چودھری صاحب لیا پاویں جناب چند صاحب لیا کوئی بھی لیا ہون وقت نہیں ملنا تیرا ٹائم ختم ہو گیا ہے اس واسطے میرے بھائیوں محمد خان دے کلہ تے آن والو سمجھو اللہ دے قرآن نو اور دنیا دی زندگی دے اندر دنیا دی لو دے اندر دنیا دے چارنے دے اندر نیک عمل کر لو کیونکہ میاں صاحب فرمان دے بارے لے بندیا بھرنا لوئے لوئے برے لکڑیے شام بئی بن شام محمد گھر جان دی ڈرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ عدل جدو زندگی دی شام ہو جائے گی ایک نے دن شام تے ہونی ہی ہونی کیڑا بندہ ہے جڑا سینے تے ہاتھ مار کے آکھے دل تے ہاتھ رکھ کے آکھے کوئی مخدوم صاحب میں تے مرنا ہی کوئی نہیں میں تے ٹکٹ کٹوا کے آیا کوئی پتہ نہیں کدو بڑے بڑے چلے گئے حضرت جی پیغمبر چلے گئے رسول نبی جنہ واسطے اللہ نے کائنات بنائی ہے جنہ واسطے جہان بنیا وہ نبی بھی 63 سالہ زندگی گزار کے دنیا تو چلے گئے ہیں ظاہری زندگی میرے نبی دی 63 سالہ ہے اور اگلی گل بھی سنو بزرگ بیٹھے نے ساری حیاتی میرے نبی نے امت واسطے دعاواں مانگیاں نے یا اللہ میری ہوئی چودھری سرور صاحب ساری زندگی حضور نے دعاواں مانگیاں نے اے اللہ میری امت دے گناہ معاف فرما یا اللہ میری امت دے میرے نبی یاراں وچ بھی دعاواں منگیاں غاراں وچ بھی دعاواں منگیاں اور جا کے جنگلاں وچ بھی دعاواں منگیاں ساری روز ساری رات سجدے دے اندر میرے نبی جا کے دعا منگ دے نے اے اللہ میری امت دے گناہ معاف فرما دے امت دے گناہ اے امت محمد قابل احترام ہو ماشاءاللہ معزز مہمان بیٹھے نے نمبرداراں دے میں تبلیغ کرنا چاہنا اور زندگی دا مقصد سمجھو اللہ نے زندگی کیوں دیتی ہے اتھے آکے ایسا کرنا کی سی اور کرن کی لگ پیاں اللہ والا راستہ چھوڑ کے شیطان والے راستے نو اپنا لیا ہے دنیا دے راستے نو اپنا لیا ہے آخرت نو چھوڑ لیا ہے آخرت دی زندگی نو ویک قبر دی زندگی پھر حشر دی زندگی میرے رب دا دربار کدی کدی رات نو بے کے بھی سوچیا کر جتھے حساب ہوئے گا فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَى ذرے دا حساب ہوئے گا ذرے دا تو بڑے
بڑیاں چیزاں ہڑپ کر گیا ہے، زمینہ کھا گیا، مربے تے پلاٹ کھا گیا، روپیاں دیاں گڈڑیاں ہضم کر گیا ہیں، لیکن اللہ فرماندہ ہے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَى، اگر ذرہ برابر نیکی کرو گے وہ بھی تمہارے سامنے ہوئے گی، وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَى، اگر ذرہ برابر برائی کرو گے، ذرہ کنوں آکھ دینے، پوچھو علماء کو لو، پوچھو اہل علم کو لو، پوچھو پڑھے لکھے لوگاں ذرہ کنوں آکھ دینے، تسی ذرہ سمجھ دیو چھوٹی نہیں، اس چیز نو بھی تو آڑے نزدیک یہی ذرہ ہے، بریک چیز ہے، سمجھو تسی بریک چیز نو ہی ذرہ سمجھ دیو، لیکن مفسرین جس کی تفسیر کر دینے وہ کہندے نے ذرہ اے ذرہ ہے، فرماندے نے شے نظر بھی کوئی نہیں ہوندی پئی لیکن ہاتھ نال لگ گئیاں نے چیزاں، نظر بھی کوئی نہیں شے آئی، میز اتے ہاتھ ماریا ہے، ذرات نال لگ گئے نے، اس ذرے دا بھی حساب تیرے کو تیرا رب لوے گا۔ آج لوکاں دے مال چوری کرنا ہے، پٹھے چوری وڈنا ہے، مالٹے چوری تروڑنا ہے، یہ تو لوگ چوری سمجھ دے ہی نہیں، کسے دا مال کھا جانا، کسے دے پلاٹ تے قبضہ کر لینا، یہ تے چوری اسی سمجھ دے ہی نہیں، انہیں تا اپنی چودھرا سمجھنے آسی، بڑا کم مسا کر لیا ہے، ساٹھے جہاں بھی کوئی بندہ ہے، بھائیو نہیں، اللہ دے نزدیک چودھریو ہے جڑا صاحب تقوی ہے، آکو سبحان اللہ۔ یا ایوہ الناس، اے لوگو انا خلقناکم من ذکر و انسا، قرآن دی آیتے اللہ فرماندہ ایکو مرد تے ایکو عورت جو دونوں پیدا کیتا ہے وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا، کہ قبیلے تے تعارف واسطے بنائے نے، میرے نزدیک اللہ فرماندہ عزت اللہ ہوئے اِنَّ اَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ أَتْقَاكُمْ، فرمایا میرے نزدیک عزت اللہ ہوئے جڑا صاحب تقوی ہے، جڑا میرے کو ڈرن آڑا ہے، جڑا راتی مسلح تے پچھلی راتی کھلو کے روڑ والا ہے، میرے نزدیک عزت والا ہوئے، بلڈگاتے پلازے آڑا میرے نزدیک عزت والا نہیں، میرے نزدیک عزت والا ہوئے جڑا پچھلی راتی مسلح پا لیندہ ہے، لوگ ستے پہ ہوندے نے، مالکی کائنات کا دروازہ کھلا ہوتا ہے، آواز آ رہی ہوتی ہے، کوئی ہے منگن والا، کوئی ہے سوال کرن والا، آ جا میرے دروازے دے، اوڑا تیرا اوڑا میں معاف کر دینا۔ سبحان اللہ، اللہ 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 اللہ۔ بہرحال پہلی دفعہ آیا آنکھ سو گئے بھئی پیر اور ڈرون بڑا لگ پہنے کونوں محبت دیاں، لیکن یہ حقیقت ہے، حقیقت ہے، حقیقت ہے، بڑے بڑے چلے گئے، بڑے بڑے چلے گئے، بڑے بڑے چلے گئے، بڑے بڑے چلے گئے، پیغمبر چلے گئے، سلیمان نبی جیسے موت آئی، مسجد اقصی بنوائے نے، جن لے پر لگیے، جن لگے نے کم کرن مستریاں تے مزدور آدھا، ادھروں اللہ دا بلاوا آ گیا، موت آ گئی، یا اللہ ذرا روک موت نو، میں مسجد دا کم کروا لوں، مسجد تا مکمل کروا لوں۔ اللہ فرمایا موت نہیں رکنی، موت نہیں رکنی، ایسے لاٹھی نال ٹیک لا لے، لاٹھی نال ٹیک لا رہی، اللہ دے نبی دی جان نکل گئی، جان نکلن تو بعد لاٹھی دے نال کھڑے رہے، جن سمجھ دے رہے بھئی نبی کھڑوتا ہے تو اسی کم کرنا ہے، جی کر دے رہے، میں دسنا ہے چاہنا موت نہیں رک دی، موت نو یاد کرو میرے صاحبو، چودریو، مہرو، ملکو، جس قوم نال بھی توڑا تعلق ہے، بڑے بڑے چلے گئے، توڑے علاقے دے کتنیاں قومہ سن، بڑے بڑے، میں اکثر نمبردار اپنے نظیر صاحب نو، چودری نظیر صاحب نو، نون، بڑا نام سی ایک نونہ دا، وکھاؤ کتھے گئے نے نون، ٹیوانے، کتنا بڑا نام ہے پاکستان دا، کتھے گئے نے، تو سی تو میں کسے باغ دی مڑی نہیں، ساڑھے علاقے نسو آنے، بڑا نام ہے نسو آنے دا، لالی، میری برادری ویچ، میں اپنی برادری دی بات کرنا، 500 مربے دے مالک مخدوم گزرے نے، 500 کلیاں دے نہیں، 500 مربیاں دے مالک، تھابڑا واؤ، آج حویلیاں اجڑ گئیاں، دارے بحران ہو گئے، اوہ قبروں تے دعا منگن والا کوئی نہیں، اگر دیوہ بڑھتا پہ آئے تے محمد تے غلام تے قبر تے دیوہ بڑھتا پہ آئے۔
حویلیاں دارے ویران ہو گئے آؤ تے جو نہیں رہے تے اسا کتھے رہنا ہے آؤ سونے رب نو راضی کرو مالک نو راضی کرو 5 وقتہ نماز پڑھو کسے دا حق نہ کھاؤ کسے نال زیادتی نہ کرو جھوٹ نہ بولو سچ بولو خیانت نہ کرو اسی حضور دی امتاں جس نبی نے رو رو کے تیرے ماسلتے میرے واسطے دعاواں منگیاں قرآن نو منن والیاں قرآن آخری کتاب اللہ دی مقدس تے لا ہے تورات انجیل زبور دیگر صحیفیاں دا نچوڑ ساریاں کتاباں دا نچوڑ قرآن تیرے کول موجود ہے قرآن نو چھوڑ کے کس طرف جا رہے ہو بھائیو تو انہوں پتہ نہیں اے او قرآن ہے جس واسطے حسین مدینہ چھوڑیا تے کربلا دے اندر چلے گئے مدینہ چھوڑ کے کربلا دے اندر چلے گئے قرآن دی خاطر دین دی خاطر نانے دے نام دی خاطر اپنا سب کچھ قربان کر دیتا حسین ابن علی یہی دسنا چاہنا اپنی زندگی دا مقصد سمجھو جڑی میں بنیادی بات کی تھی کہ اللہ نے دنیا تے کیوں کر لیا ہے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اپنے مقصد نو سمجھو مطلب نو سمجھو میرے پیر باہو نے کمال کر دیتی اپنے کلام دے اندر پنجابی کلام دے اندر آپ فرماندے نے مرن تو پہلا اللہ رسول نال محبت کرو علامہ اقبال ڈاکٹر علامہ محمد اقبال رحمت اللہ علیہ آپ فرماندے نے کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں زبانی کلمہ تے ہر کوئی برداشت فرماندے نے زبان سے کہہ بھی دیا لا الہ سمجھو جی میری بات رو زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں علامہ اقبال کہنے نے دل نو صاف کر اپنے دل نو پاک کر اگر کلمہ پڑھے تے کلمے والے رسول نال وفا بھی کرے گا کلمے دے تقاضے بھی دیں نا کلمے دیا کچھ حدہ بھی دیں نا کلمے والے نہیں فرمایا سود نہ کھاؤ شراب نہ پیو زنا نہ کرو جوا نہ کھیلو یہ کلمے والے دا پیغام ہے اے حسین دا پیغام ہے شراب تا یزیدی پیندے سن مسلمانوں تو انہوں کی ہو گیا ہے کی ہو گیا تو انہوں شراب تا یزیدیاں پیتی جنہ دا عقل ماریا گیا انہوں پتہ نہ چلے بھی اسی تلوار کن دی گردن تے چلیں دے پیاں کہ خنجر کنوں مار دے پیاں 6 مہینے دا معصوم بچہ علی اصغر حسین نے ہتھاں تے قربان یہ شرابہ پیتی ہوئی اصلا عقل ماری گئی مات ماری گئی سمجھ ختم ہو گئی لیکن امام عالی مقام نے دسیا حسین مدینے تو لے کے مکے تو لے کے کربلا تک نبی دے نواسے نے قرآن دی تلاوت کی اچھی آنکھو سبحان اللہ ایک باری محبت نال کہہ دو سبحان اللہ ایڈی مہنگائی اجے نہیں ہوئی میں سبحان اللہ اکھا ہو جائے مل کے کہہ دو سبحان اللہ حضرات گرامی حسین مکے تو پریا مدینے تو مکے تک مکے تو کربلا تک کربلا دے اندر 10ویں محرم نو نواسہ رسول دا سر کٹیا نیزے دی نوک تے سالمہ نے چڑھایا اور کوفے دی طرف روانہ ہو لیکن نبی دا پتر نبی دا شہزادہ ہر مقام تے قرآن دی تلاوت کرتے جا رہے ہیں حسین پردے پہنے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين
کسے سنن والے نے قرآن سنیا جانتا نہیں کہ قافلہ کنہ دا جا رہا ہے، یہ لٹویا قافلہ کنہ دا جا رہا ہے، انہیں پوچھا کون ہے، کسے نے دسیا حکومت دے باغی جا رہے ہیں، کسے نے کچھ آکیا، کسے نے یزیدی نے کچھ آکیا، لیکن جب انہیں نیزے تے ویکھیا کہ ایک شہزادہ ہے قرآن پڑھتا جا رہا ہے، قرآن دی تلاوت کرتے جا رہے ہیں، وَالسَّمَاءِ وَالطَّارِقِ وَمَا أَدْرَاكَ مَا الطَّارِقُ۔ آکو سبحان اللہ، محبت نہ کہہ دو سبحان اللہ۔ سانو تو سبحان اللہ اکھی ہوئی ہو، یہ حسین تے قرآن نیزے تے پڑھیا ہے، وَالسَّمَاءِ وَالطَّارِقِ وَمَا أَدْرَاكَ مَا الطَّارِقُ النَّجْمُ الثَّاقِبُ۔ تے پوچھن والا جاندا نہیں، انہیں آکھیا تو کتھوں تے وسدا کاری، کیونکہ جدو کوئی قرآن پڑھے لوگ کی پوچھ دے نہیں، میں قرآن پڑھا تو آڈے وچوں بھی کئی لوگ ہوگے پوچھن گے مولوی صاحب کتوں آئے نے، پیر صاحب شاہ صاحب کتوں آئے نے، تو جدو حسین نے قرآن پڑھا سارے دنیا دے کاری ایک پاسے، کربلا دا کاری ایک پاسے، حسین ابن علی نے نیزہ دی نوٹ کے قرآن پڑھا تو کتنا خوبصورت پڑھا، حسین پڑھتے جا رہے ہیں اور سنن والے نے سنیا، انہیں پوچھا تو کتھوں دا وسدا کاری تو دس کہ قرآن پڑھائے، تو کتھوں دا وسدا کاری تو دس کہ قرآن پڑھائے، یا گود رسول دی پلیائے، یا کھیر بطول پلائے۔ میرے آقا حسین نے جواب ارشاد فرمایا، فرمایا اکبر دا میں بابا غازی منڈا ویرے، ایک دین دی خاطر چھڑ دیتی مدینے دی جاگی۔ حسینیت، حسینیت، یدیدیت، یدیدیت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ تو دسنا ہے چاہنا قرآن نال جڑ جاؤ مسلمان بھائیو، قرآن ہی کہہ رہا ہے کہ کل نفس ذائقۃ الموت، ہر نفس نو موت دا ذائقہ ہر نفس نے چکھنا ہے، ہر نو موت آنی ہے۔ اس واسطے کوئی اج ڈریا، کوئی کل ڈریا، کسی نے آج دنیا چھوڑنی ہے، کسی نے کل چھوڑنی ہے، بڑے بڑے روندے رہ گئے۔ میں کئی ویکھے نے جنہ دے معصوم چھوٹے چھوٹے بچے رہ جاندے نے، لیکن میرے رب نو انہاں چیزاں دی کوئی پرواہ نہیں۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ میرا مالک بے نیاز ہے، اپنی زندگی نو سوار، اپنی زندگی نو اچھا بنا، حضور دی سنت دے مطابق ڈال، انج زندگی گزار جی میں حضور دے صحابہ نے گزاریے۔ اور امیر المومنین حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، میرے آقا دے جلیل القدر صحابی، کتنے بڑے صحابی نے، تھاپڑا والیوں اے او صحابی رسول نے جنہوں کتنی مرتبہ مدینے والے نے جنت دا ٹکٹ عطا فرمایا۔ اچھی آنکھوں سبحان اللہ۔ کیوں جی حضرت عثمان نو عشرہ مبشرہ بچ بھی شامل نے، کتنی مرتبہ حضور نے جنت دا ٹکٹ عطا فرمایا، لیکن قبر سامنے آ گئی۔ توجہ جنہی میں بات کرنا چاہنا، قبر سامنے آئی، حضرت عثمان بیٹھ گئے، امیر المومنین نے، خلیفۃ المسلمین نے، داماد رسول نے، دو دھیاں مدینے والے نے عثمان نو دی دیاں نے، دو بیٹیاں میرے نبی نے عثمان نو عطا فرمائیاں، عثمان دے نکاح وچ۔ قبر سامنے آئی، قبر سامنے آ گئی، تو انہوں تے میں نو رونا ہی نہیں ہوندا۔ اسی تے قبرستان وچ ہر روز جانے ہیں، میں ویکھنا اوتھے جا کے اسی گڈیاں وچ بیٹھے رہنے ہیں، گپا مار دے رہنے ہیں، اوتھے بھی سیاست، اوتھے بھی اپنے کاروبار، اوتھے بھی اپنی خیر خیریت۔ اے نہیں دیکھ دے کہ اے اوہی مٹی ہے جتھے کل میں بھی آنا ہے، اسے مٹی دے تھلے ہزارہ من مٹی تھلے اے ہی سرہانا ہے، میرا بستر ہوئے گا، انہیں میں ایتھی آ کے رہنا ہے۔
ذرا اندے نال تے پیار کراں ایتھے تے استغفار کر لواں ایتھے تے اپنے گناہاں دی معافی مانگ لواں ہو سکدا ہے پروردگار مرحوم دے جنازے دی وجہ تو اللہ میرے بھی گناہ معاف فرما دے میرے بزرگ فرمایا کرتے سن جنازہ پڑھیا کرو بغیر کسی وجہ تو برادری دی وجہ تو نہیں ہر دا جنازہ پڑھو آج کہ چودھری مرے تے سارے پجے پجے جاندے نے تے ماڑا پنڈ وچ مر جاوے کمی مر جاوے تے کوئی جنازہ پڑھن والا نہیں ہوندا چودھری بھی آتے نالا خیر بعد ہاتھ کھڑے کر لسائیں گئے خیر نے اپنی کمی نے نہ کتھے جانا ہے نہیں جنازہ پڑھو ہر دا جنازہ پڑھو ہو سکتا ہے مرن والا بخشیا ہوئے تے ہون دی وجہ تو اللہ تیری بھی بخشش فرما دے میرے دادا جی رحمت اللہ علیہ حضرت مخدوم برہان الدین شاہ سہروردی فرمایا کرتے سن ہر امیر غریب دا جنازے شامل ہویا کرو پیچھے جے ایک منٹ تھوڑی دے بزرگ ملے تھوڑی دے کہنے لگے مخدوم صاحب انہاں چودھری نے آکھیا کرو ماڑیا دے جنازے وچ بھی شامل ہون ایک بزرگ دا پیغام ہے تھوڑی دے بزرگ نے میں نام نہیں یاد رہا میں کہا بابا جی تہاڈا پیغام میں پہنچا دیاں گا لوگاں تک ہر دے جنازے شامل ہو بلا تفریق چودھری ہوئے ماڑا ہوئے کمی ہوئے کوئی ہوئے مسافر ہوئے اجنبی ہوئے لیکن حضور دا غلام ہوئے بس ہے انہا تعلق ویکھ رہا ہے کہ کملی والے نال تعلق ہوئے رشتہ مسلمانہ والا ہوئے بس وہی کافی ہے حضرات گرامی جنازہ پڑھیا کر جنازے میں شامل ہوا کر ماڑیاں دے جنازے دے اندر حضرت عثمان غنی دی بات کردہ پیا قبر سامنے آئی قبر دیتے بہ گئے آخری بات کرنا پیا ذرا غور نال سمجھنا حضرت عثمان قبر دیتے بہ کے رون لگ گئے لوکاں نے آکھیا اے عثمان کیوں رون دیو تو انہوں تا اللہ دے نبی نے کئی باری جنت دا ٹکٹ عطا فرمایا ہے حضرت عثمان فرماندے نے تسا سنیا نہیں حضور دی زبان وچوں میرے نبی نے فرمایا عثمان قبر آخرت دیاں منزلاں وچوں پہلی منزل ہے قبر آخرت دیاں منزلاں وچوں پہلی منزل ہے جڑا ایتھے کامیاب ہو گیا وہ اگے بھی کامیاب ہو گیا کسی نے بڑا پیارا نقشہ کھینچا انہیں کیا اساں سنیا سیاراں دے او دے سے اندر ڈاڑیاں مشکلہ منزلہ او محمد بوٹیا جھوٹائی جگ سارا سچیاں رب رسول دیا حضرت عمر پاک جیسے صحابی کون عمر مدینے میں گشت کر دینے تے یہ بھی اصلاح دی گل کر جیاں گل سچی کرنی بھی چاہی دی حضرت عمر پاک گلی وچوں گزردے پہنے تے ایک بچی نو ایک ماں کہندی ہے پترا دودھ وچ پانی پا لے اجے دودھ وچ پانی پاندے ہون تے پانی وچ دودھ ہوندا ہے نا تے دودھ وچ پانی پان دی گل کردا پیا دودھ وچ پانی پا لے ماں آخدی اپنی دھی نو نیت دیے اج دودھ تھوڑا ہے پانی پا لے تے دھی آخدی ہے اماں تینوں پتہ نہیں عمر ابن خطاب دا حکم ہے دودھ وچ ملاوٹ نہیں کرنا سبحان اللہ عمر دا حکم ہے دودھ وچ ملاوٹ نہیں کرنا اتفاقاً حضرت عمر دروازے تو گزر رہے سن گلی وچوں گزردے پے سن بڈڑی نے آکھیا پترا عمر کیڑا ویدا پیا عمر کیڑا ویدا پیا تو پانی پا لے بچی بڑی نیک صادق سی سچی سی انہیں آکھیا اماں عمر تے نہیں ویدا پیا عمر دا رب تے ویکھ عمر دا رب تا ویکھ رہا وے نا
کہ میں پانی نہیں پاؤنا ملاوٹ نہیں کرنی مسلمانوں اسی انہاں دے منن والے ہیں وہ ساڈے اکابر نے اسی کیڑے راستے سے چل پے آؤ اپنی زندگی دا مقصد سمجھو الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور اللہ سورہ ملک دے اندر ارشاد فرمایا میں زندگی اور موت اس واسطے پیدا فرمائیے کہ تسی نیک عمل کرو میں تو انو آزمانا کہ تسی واپس آنے ہو اور حضور نے فرمایا تعالی عمرہو وحسن عملہو کملی والے آقا نے فرمایا بہترین انسان ہوئے جن دی عمر لمبی ہوئے تے کم چنگے ہو سبحان اللہ حضور دا فرمان ہے فرمایا عمر لمبی پائے کام اچھا کرے اور برا وہ بندہ ہے جڑا عمر لمبی پاوے تے کم پیڑے کردہ رہے چنگا وہ بندہ ہوندہ ہے جڑی عمر ایک دن زندگی دا چراغ بجھنے حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے نبی یاراں بھی بج گئے نے میں بات کردا پیا اللہ دے نبی جا رہے نے ویکھیا ایک اونٹ اونٹاں نو ماردا پیا ہے اونٹ اونٹاں نو کٹ رہا ہے کسی نو کھلون نہیں دیندہ کسی نو بیٹھ نہیں دیندہ کسی نو کھان نہیں دیندہ اللہ دے نبی تکدے رہے حضرت عیسیٰ علیہ السلام بے بڑا ہے برا اٹھے جیڑا سارے اونٹاں نو ماردہ پیا کئی جانور بڑے ماڑے ہوندے نے جیڑے وڑتے کٹتے نے تسی ذمہ دار بندے بیٹھے ہو ایک جانور ایسا ہوندہ ہے جیڑا بڑا سخت ہوندہ ہے ڈاڈا ہوندہ ہے کوڑا ہوندہ ہے حضرت عیسیٰ علیہ السلام اونٹ ویکھ دے رہے ویکھن تو بعد ہوندے قریب چلے گئے اونٹ دا کان نپ لیا اللہ دے نبی نے کان پکڑ لیا اونٹ دا کان پکڑ کے فرمایا انہا کا میتن کیا تو مرنا کوئی نہیں آکو نا سبحان اللہ اٹھ دا کان نپیا پکڑیا کان ہے اللہ دے نبی نے تے پکڑ کے فرمایا انکا میتن کیا تو مرنا کوئی نہیں اٹھ نے موت دا نام سنیا بابا جی بزرگو اٹھ نے موت دا نام سنیا اٹھ دی آنکھاں میں چانس ہو جاری ہو گئے اٹھے کھلو گیا کھانا بھی بھولیا پیڑا بھی بھولیا کیوں موت یاد آ گئی تے سانو تے اللہ نے اشرف المخلوقات بنایا ہے ساریاں مخلوقاں جو اعلیٰ مخلوق بنایا ہے اللہ نے حسین بنایا ہے اپنا خلیفہ بنایا ہے اس واسطے اچھی زندگی گزارو زندگی اچھی گزار کے دنیا تو جاؤ تاکہ جدو قبر دے اندر جائیں قبر بھی تیرا استقبال کر دی ہوئے روح تیری آسمانہ تے جاوے تے آسمان دے فرشتے بھی تیری روح دا استقبال کر دے ہون کہ اے حضور دا غلام ہے اور غلام دے روح ہے اللہ تعالیٰ سانو نیک عمل کرنے دی توفیق عطا فرمائے میری دعا ہے رب العالمین محمد خان صاحب مرحوم اللہ انہوں نے جنت الفردوس سے اندر اعلیٰ مقام عطا فرمائے انہوں نے صاحبزادے نو اور انہوں نے پائیاں نو انہوں نے رشتہ دار جتنی بھی برادری آئی ہے نمبردار صاحب دی اللہ سب نو صبر جمیل اجر عظیم عطا فرمائے اللہ مرحوم دے درجات بلند فرمائے آمین آمین چونکہ 11 بجے دے ٹائم سی شاید منٹ 2-4 ہوتے ہی ہو گئے ہونگے انہوں دی معذرت چاہنا بہرحال پھر انشاءاللہ 1-2 گلہ رہ گئیاں نے دوستان دی فرمائش سی شہادت دے بارے وہ پھر کسی موقع تے آئے تھے بیان کر دیاں گے اللہ تعالیٰ میری تھوڑی سب دی حاضری قبول ماشاءاللہ